کامیاب تے اصل بندے وہی نے نا جڑے اللہ رسول تو قربان ہو جاندے نے. حضرات دی وقار سنو گے ایمان تازہ ہوئے گا. میرے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے جناب والا ایک صحابیہ حضور دی بارگاہ وچ آئیاں نے تے 4 پتر لے کے آئیاں نے. کنے بیٹے؟ 4 بیٹے. آج ایک کوئی بیٹا اپنے وطن تو قربان کر دے, اپنے جناب والا اللہ تے اللہ دے رسول تو قربان کر دے تے عورتاں دے اندر بہ کے ساری زندگی فخر کر دیے میں شہیدی ماں ہاں, میرا پتر شہید ہویا ہے. اور ویکھیا ہوئے گا تساں بزرگاں نے کہ 65 دے اندر اور 71 دے اندر جنہ ماواں دے پتر شہید ہوئے اور بعد وچ انہاں ماواں نوں رب نے زندگی دتی ہے تے ساری زندگی او ناز کردیاں رہیاں نے. اج سانوں بھی ناز ہے کہ عزیز بھٹی شہید ساڈے شہر گجرات دا اور بڑے بڑے جناب والا جری جوان رب تعالی نے سانوں عطا فرمائے ساڈی دھرتی نوں اسی فخر کرنے ہاں. تے جس ماں دے 4 پتر جڑی خود لے کے آئی ہے حضور دی بارگاہ آ کے کیتا سونیا اے میرے 4 پتر ساری کائنات نے میری, اگر کوئی سونیا اور بھی ہوندا تے وہ بھی لے کے آ جاندی. سبحان اللہ. یا رسول اللہ 4 بیٹے نے قبول فرماؤ. میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری جان اشارہ لیا میں قبول کر لیا. سبحان اللہ. قبول کر لے سرکار نے. قبول کرنے تو بعد نہ حاضری لگ گئی تو ہن جناب والا عثمان نے کی کیتا, حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ جلیل القدر سرکار دے صحابی نے, حضرت عمر فاروق دے بیٹے نے. آپ کہندے نے او مائی جس ویلے 4 پتر حضور دی بارگاہ وچ حاضری لوا کے نا انج بچیاں نوں باہر لے کے آئی, پھر واپس لے کے آئی, انج دروازے وال لے کے آئی. سنو سنو اے جے مسلماناں دیاں ماواں اس طرح دیاں مسلماناں دیاں ماواں ہوندیاں نے. میرا یہ بیان پوری دنیا تے بھی جائے گا اور جناب والا ہون باہر والا سپیکر چل رہا ہے, ماواں بہناں گھراں دے اندر بیٹھ کے میرا بیان سن رہی ہیں, توجہ دے نال سنیا جے. اینج دیاں ہوندیاں نے مسلماناں دیاں ماواں, ایسا جذبہ انہاں دے اندر ہوندا ہے. حضور صلی اللہ علیہ وسلم دے غلاماں حضور دی صحابیہ کی کردیاں نے, حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ کہندے نے مائی ہری چواں پتراں نوں اینج واپس لے کے آئیاں تے آ کے کی کہندی نے اوئے میرے پترو ایک واری میں ہن تانوں چھڈ کے جا رہی ہاں, ایک واری پھر میں تانوں ویکھن واسطے آواں گی جدوں تسی شہید ہو جاؤ گے. سبحان اللہ. اے میرے بیٹھیو اے میرے بچیو ایک واری ہن میں تانوں چھڈ کے جا رہی ہاں, پھر دوسری واری میں اس ویلے آواں گی جس ویلے تسی شہید ہو جاؤ گے تے میں تانوں ویکھن واسطے آونا ہے. توجہ دے نال سنیا جے گل مائی ہراں دی جذبہ کتنا ہے. کیا کیا میں تانوں ویکھن واسطے آونا ہے. ویکھنا کی ہے؟ ویکھنا اے وے کہ میرے پتراں نے اپنے سینے تے وار کھادے نے کہ اپنی کنڈاں تے وار کھادے نے. فرمایا پترو اپنی کنڈ تے وار نہیں کھانا, تواڈے جسم تے زخم لگے ہوئے تے میں ویکھاں کنڈ تے نہ ہوئے بلکہ تواڈے سینیاں تے لگے ہون, تلواراں وجن تواڈے سینیاں تے, نیزے وجن تے تواڈے سینیاں تے وجن تے جناب والا تیر وجن تے تواڈے سینیاں تے وجن. تے اے دا مطلب کی ہے؟ کنڈ تے کیوں لگدا ہے؟ کس ویلے لگدا ہے؟ جدوں بندہ نسے نا تے پھر پچھوں وار ہوندا ہے, کنڈ تے لگدا ہے. فرمایا او میرے پترو نسنا نہیں, جدوں میدان وچ آ گئے ہو تے پھر انج سینہ تان کے کفر دے سامنے کھڑے ہو گئے. حضرات دی وقار مائی صاحبہ اے جذبہ اپنے پتراں نوں دے کے جا رہی نے. حضرت عبداللہ ابن عمر کہتے نے کہ مائی علی گل تے پتراں دے نال پئی کردیاں سن. کہہ رہے سن آپ فرماندے نے مینوں انج لگدا میرا جذبہ ہے جڑا جہاد ودا رہی ہے. سبحان اللہ. باقی جتنے مسلمان اس ویلے کھڑے سن حضرات دی وقار ذرا غور تے کرو نا, 4 پتر ماں لے کے آ جائے آکھے میں قربان کرنے نے اللہ رسول تو تے پھر باقیاں دا بھی تے جذبہ ودنا ہے نا. ایک ماں ہو کے اتنا جذبہ رب نے عطا فرمایا. اللہ